اپنے عالم دے کول آ کے تصدیق کرن دی کوشش نہیں کی تھی انہیں جناب اتھے ہی اپنا مکمل طور تے ذہن بدلیا آخر دی وجہ کی ہے اے دی ایک وجہ جتھوں تک میں پہنچیا میں چھوٹا بندہ لیکن چھوٹی گل ہی کراں گا جتھوں تک میں پہنچیا کہ اسی لنگر واسطے آئے ہاں اسی مزے واسطے آئے ہاں سر واسطے آئے ہاں شیراں واسطے آئے ہاں اسی جناب اپنے کناں دے چسکے واسطے آ کے گفتگو سنی ہے یا اسی آئے ہاں بھی لنگر اتھے کی پکا ہے تے چلے جانے ہاں اسی اللہ او دے رسول دی رضا واسطے اور دین سمجھن واسطے دین سکھن واسطے اس غرض نال محفل اندر ساڈے لوگ تھوڑے آندے نے تے پھر آندے نے چس آ گئی ہے جناب حلیمہ پاک دی ڈاچی پڑھی سی قاری صاحب نے چس آ گئی ہے انہاں جناب اے گل سنائی سی میں کہنا چاہنا گلاں ساریاں اپنی جگہ لیکن اللہ دیو ولیو کہن دا مقصد ہے کہ مکمل طور تے اساں اللہ دا قرآن سنن دا ذوق رکھنے تے زہرہ پاک دے فرمان بابا جان دا فرمان سنن دا ذوق رکھنے تے پھیری کو گل بڑھنی ہے آئیے حضرت سفیان بن عیانہ فرماندے نے کنیاں چیزاں دا خیال کرے جی بولو نا اے ہاتھ کھڑا کر کے کہہ سکتے ہو کتنیاں چیزاں دا جڑے تھکی بیٹھے ہو انہاں بندیاں کے میری گزارش ہے انشاءاللہ تسی تھوڑی جی محبت فرماؤ اے تھوڑی دیر تو بعد تہاڈیاں تھکاوٹاں اتر جان گیاں میں اپنے یعنی کہ پرمتے نہیں کہہ رہا اللہ دا قرآن پڑھاں گا سرکار دے فرمان پڑھے جان گے تہاڈا یقیناً ایمان تازہ ہوئے گا میرے تو پہلے بھی بہترین خوبصورت نعتاں پڑھیاں گئیاں بہت اچھا علامہ صاحب نے بیان فرمایا اور بہترین گفتگو کر رہے سن دیگر علماء اکرام بیٹھے فرمایا کتنیاں چیزاں دا خیال کرے جی چلو جڑے بندے کیسر صاحب دے نال پیار کردے نے چلو اسی تے ایتھے ویسے ہی آج آئے ہیں نا جڑے انہاں نال پیار کردے نے یا انہاں دے اپنے کو جی بیٹھے نے او بولن میرے نال کتنیاں چیزاں دا خیال کرنا ہے پنجاں چیزاں دا خیال کیڑیاں کیڑیاں حضرت سفیان بن عیانہ فرماندے نے سب تو پہلی چیز علامہ جمیل صاحب سب تو پہلی چیز ہے کہ بندہ جدو محفل اندر جائے السکوت سکوت اختیار کرے کی کرے سکوت اختیار کرے ایدہ مطلب کی ایدہ مطلب ہے وے کہ اے موبائل کڑنا تے بار بار ویکھنا تے ادھر جانا تے ادھر جانا تے جناب کدے ہسنا کدے کسی نے ہوج مارنا گل بات کرنا اے محفل دے ادب دے خلاف ہے فرمایا سکوت اختیار کرے اچھا سکوت اختیار ہو گیا خاموشی نال بیٹھے ہون کی کرے فرمایا السماع جڑی گفتگو ہو رہی ہے نا انہوں توجہ دے نال سنے چلو جنہوں سمجھ آ رہی ہے وہ بندہ آکھے ذرا میرے نال وہ توجہ دے نال سنے السماع گفتگو نو توجہ دے نال سماعت کرے تے تیسرے نمبر تے فرمایا الحفظ انہاں گلاں نو سن کے یاد کرے انہاں گلاں نو سن کے یاد کرے تے فرمایا یاد کرنے تو بعد چوتھا کام کیڑا کرے العمل پیچھے آواز نہیں جا رہی میرے خیال ڈبیاں دا منہ ادھر کر دئیے جا رہی ہے تے پھر ذرا بولو چوتھا کام کیڑا کرے العمل انہاں گلاں نو یاد کر کے انہاں گلاں دے کی کرے عمل کرے تے پنجواں کام فرمایا النشر انہاں گلاں نو لوکاں وچ جا کے شیئر کرے جدوں صبح ناشتہ کرنا ہے نا اپنے چولہے تے بیٹھ کے تے اودوں اپنی امی دے سامنے اپنے ابو دے سامنے بہن بھائیاں دے سامنے اپنے بچیاں دے سامنے بیٹھ کے گل کرنی ہے راتی کیسر صاحب نے محفل سجائی سی قاری صاحب آئے سن انہاں اے قرآن دی آیت پڑھی سی انہاں اے حدیث پڑھی سی انہاں اے گل سنائی سی رب کعبہ دی قسم سفیان بن عیانہ فرماندے اے کام کرنا تیرا کام میں تیرے تے خدا بھی راضی ہو جائے گا سونا مصطفیٰ بھی راضی ہو جائے گا ایک گل تے ہے دوسری گل اپنے اندر دین دا اخلاص پیدا کیجئے خالی لنگر نہیں خالی تصنع بناوٹ ریاکاری نہیں اپنے اندر دین دا اخلاص پیدا کیجئے جدوں کوئی کام بھی کرانگے اللہ دی رضا واسطے تے پھر وہ کام چھوٹا بھی ہوئے گا اللہ اجر زیادہ عطا فرمائے گا میں ایک گل سنا کے اگے بات نو لے کے جانے ہیں توجہ فرمائیے حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ دے کول ایک بندہ آیا آکے اندے حضور منو یہ دسو تساں اخلاص دی دولت کتھوں لئی ہے
اے اخلاص تساں کتھوں سکھیا ہے تے حضرت جنید بغدادی فرمان لگے اے میں دولت لئی یہ ایک نائی کولوں بولو کدے کولوں نائی کولوں انہاں کہا جی نائی دے کولوں کیویں تساں دولت سکھی ہے آپ نے فرمایا میں مدرسے پڑھدا سا میرے وال وڈے وڈے ہو گئے تے میں جناب استاداں نے کلاس وچوں کر دیتا چل جنید وال کٹوا کے آ تے جنید بغدادی فرماندے میں جدوں وال کٹوان واسطے جا رہے ہاں جیب اندر پیسے کوئی نہیں گھر میرا بڑی دور ہے تے بڑا پریشان ہاں اگے آندے نے بازار آیا ہے تے میں کی ویکھیا ہے ایک نائی دا حمام ہے تے نائی ایک بندے دے وال پیا کھڑدا ہے جدوں میں گیا نا تے نائی دے سامنے میں دکان دے سامنے کھڑا ہو کے آکھیا چاچو جی میں مدرسے پڑھنا تے میرے وال وڈے وڈے ہو گئے استاداں نے کلاس وچوں کر دیتا ہے پیسے میرے کول کوئی نہیں تے اللہ واسطے میرے وال کٹ دیو گے کدے واسطے کدے واسطے کدے واسطے اللہ واسطے اچھا ہونا آپس دی گل ہے نائی نے گل پہلی دفعہ سنی سی نائی دے پیرا تھلو زمین نکل گئی آندا بھی اللہ واسطے وال ایتھے تے جڑا بندہ آندا ہے وہ پیسے دیندا ہے تے وال کٹوا کے چلیا جاندا ہے اللہ واسطے وال نہ آکھیا ہے نائی نہ اس بندے دے سامنے ہاتھ بن کے کھڑا ہو گیا آندا چور صاحب تسی راز کرسی تو تھلے نہیں آ جاندے جدے وال پیا کٹدا سی انہیں آکھیا میں تینوں پیسے نہیں دینے پہلے کٹنگ میری ہوے گی پھر کٹنگ اس بچے دی ہوئے گی انہیں آکھیا چور صاحب میری مجبوری ہے تسی راز کرسی تو تھلے آ جاؤ کیسر صاحب تواڈے مجمع نوں چیک کرنا چاہنا نائی نے آکھیا تسی کرسی تو تھلے آ جاؤ انہیں آکھیا پیسے نہیں دینے میں انہیں آکھیا تسا پیسے دینے پر میری مجبوری ہے انہیں آکھیا تیری کدی مجبوری ہے آندے چور صاحب میں تانوں انتظار کروا سکنا پر اپنے رب نوں انتظار نہیں کروا سکنا جنہوں سمجھ آئیے بولے نا سبحان اللہ سور والا بندہ دھیان تھلے رکھے گور والا بندہ آکھے سبحان اللہ سیانے بندیاں دی بات ہے ان آکھیا میں تانوں انتظار کروا سکنا پر اپنے رب نوں انتظار ہے توجہ نا نہیں فرما سک بندہ وہ بھی چنگا سی سلطانی صاحب جمیل صاحب وہ کرسی تو تھلے اتریا اے سننا ذرا جنید بغدادی نو کرسی تے بٹھایا اس نائی نے جدوں آپ کرسی تے بیٹھے نا تے حضرت جنید بغدادی نائی کہنے لگا پتر جے تینوں جلدی نہ ہوئے تے میں وضو نہ کراواں جنہوں سمجھ آ رہی ہے وہ بندہ تے نال چلے اگر تینوں جلدی نہ ہوئے تے میں وضو نہ کراواں حضرت جنید بغدادی حیران تے پریشان ہو گئے کہنے لگے چاچو جی مینوں تہاڈی سمجھ نہیں آئی کٹنے نے وال تے کرنا ہے وضو اور جنہوں سمجھ آئیے باقی پی گئے بندے گل کٹنے نے وال تے کرنا ہے وضو نائی کہنے لگے چاچو جی کٹنے نے وال تے کرنا ہے وضو ساڈیاں محفلاں اندر بندے بے وضو آ کے بیٹھے ساڈیاں محفلاں اندر بندے عشاء دی نماز پڑھدے کوئی نہیں تے آ کے اندر غلامی رسول میں موت بھی قبول ہے نائی کہندا ہے ادھر جناب میں وضو نہ کر رہا حضرت جنید بغدادی کہنے لگے چاچو جی کٹنے نے وال تے کرنا ہے وضو کی وجہ ہے پھر چیک کرنا چاہنا کتھے بیٹھے ہو حضرت جنید بغدادی نائی کہنے لگا پتر آپ ہی دعا کیا ہے کہ اللہ واسطے وال کٹنے تے میرے دل دی مرضی بن گئی ہے بھی کام جو اللہ واسطے کرنا ہے تے چج نال کریے کام کدے واسطے کرنا ہے چلو تہاڈی مرضی ہے میں انشاءاللہ کوشش کراں گا کہ تسی بول پو لیکن اج تسی پکے وعدہ کر کے کیتی آئے ہو کہ بولنا کوئی نہیں انشاءاللہ بولو گے چلو اے سٹیج ہی میرے نال چل پیا تے گل بن جانی ہے انہاں آکھیا کہ کام اللہ واسطے کرنا ہے تے میرے دل دی مرضی ہے کہ سونا کریے نا بندے محفل جا کے تے دنیاوی خیال لا کے بیٹھے ہوندے نے آندے نے جنید بغدادی جدوں یہ نائی وضو کر کے آیا نا علامہ صاحب نے کپڑا پا کے بسم اللہ پڑھ کے کینچی پھڑی ہے درود و سلام پڑھ کے کنگھی پھڑی ہے تے وال کٹنے شروع کر دیتے آپ فرماندے نے مینوں نہیں سی پتہ لگدا کہ میری اپنا وال زیادہ پہ ڈگ دین یا نائی دیاں اکھاں وچوں آنسو زیادہ پہ ڈگ دین میرے وال زیادہ ڈگ رہن یا نائی دیاں اکھاں وچوں آنسو زیادہ ڈگ دین آج محفل اندر آ کے ساڈی اکھاں کدے نم نہیں ہوئیاں تے جنید بغدادی دے وال پیا کٹدا سی نائی تے اکھاں وچوں آنسو جاری ہو گئے انہاں آکھیا مینوں سمجھ نہیں آئی کہ میرے وال زیادہ ڈگ رہن یا نائی دیاں اکھاں وچوں آنسو زیادہ ڈگ رہن تے جدوں وال مکمل ہو گئے میں لگا ٹرن تے نائی ہاتھ بن کے آندا ہے اے بیٹا اج میری گل تے سن کے جا وعدہ کر کے جا اج تو بعد جدوں بھی تیرے وال وڈے ہو جان تو ایسے میری دکان دے سامنے آ جانا ہے ایتھے آ کے انج ہی کہنا ہے چاچو جی اللہ واسطے وال کٹ دیو گے اللہ واسطے وال کٹ دیو گے انہاں کہ خیر ہے نائی کہنے لگا میں ساری زندگی پیسے لے کے کام کیتا ہے انہاں مزہ مینوں پیسے لے کے کام کرنے وچ نہیں آیا جنہ مزہ مینوں اللہ واسطے کام کرنے وچ آ گیا نعرہ حیدری
تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. ਇੱਥੋਂ ਤੱਕ ਜਿਹੜਾ ਅਸੀਂ ਪਹੁੰਚੇ ਆ ਉਹਦਾ ਨਤੀਜਾ ਇਹ ਵੇ ਕਿ ਕੰਮ ਥੋੜਾ ਕਰਾਂਗੇ ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਕਰਾਂਗੇ ਤੇ ਉਹਦਾ ਅਜਰ ਅੱਲਾ ਜ਼ਿਆਦਾ عطا ਫਰਮਾਏਗਾ. ਅਲਾਮਾ ਜਮੀਲ ਸਾਹਿਬ ਇੱਕ ਹੋਰ ਛੋਟੀ ਜੀ ਬਾਤ ਇਖਲਾਸ ਦੇ ਉੱਤੇ ਆਪ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਿਆਨ ਕਰਨਾ ਚਾਹਨਾ. ਜੁਨੈਦ ਬਗਦਾਦੀ ਰਹਿਮਤੁल्लाह ਅਲੈਹ ਹਾरून ਰਸ਼ੀਦ ਦੀ ਇੱਕ ਬਾਦਸ਼ਾਹ ਹੋਇਆ ਹਾरून ਰਸ਼ੀਦ, ਇਹਨਾਂ ਦੀ ਅੰਮਾ ਫੌਤ ਹੋ ਗਈ, ਬਹੁਤ ਬੜੇ ਖਤਮ ਦਾ ਇhtਮਾਮ ਕੀਤਾ, ਮਹਿਫਿਲ ਸਾਲੇ ਸਵਾਬ ਸੱਜੀ ਹੈ. ਹਾरून ਰਸ਼ੀਦ ਨੇ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਖੜਾ ਕਰ ਦਿੱਤਾ ਪਿੰਡਾਲ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਜਿਵੇਂ ਇਹ ਪਿੰਡਾਲ ਹੈ ਤੇ ਉਹ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ, ਵੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੰਦਰ ਆਏ ਉਹਨੂੰ ਆਖਣਾ ਵੀ ਮੇਰੀ ਅੰਮਾ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹ ਕੇ ਕੀ ਲੈ ਕੇ ਆਏ, ਕੀ ਪੜਿਆ. ਉਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵੀ ਆਏ ਤੇ ਜਨਾਬ ਉਹ ਸਾਹਮਣੇ ਖੜਾ ਹੈ, ਕੋਈ ਆਂਦਾ ਹੈ ਇੱਕ ਕੁਰਾਨ ਪਾਕ ਲਿਖ ਲੋ, ਕੋਈ ਆਂਦਾ ਹੈ 5 ਕੁਰਾਨ ਪਾਕ ਲਿਖ ਲੋ, ਕੋਈ ਆਂਦਾ ਹੈ 2 ਕੁਰਾਨ ਪਾਕ ਲਿਖ ਲੋ, ਕੋਈ ਆਂਦਾ ਹੈ ਸੂਰਾ ਯਾਸੀਨ ਲਿਖ ਲੋ. ਹੁਣ ਸਮਝਦਾਰ ਤੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਤੇ ਜਿਹੜੇ ਮਹਿਫਿਲ ਅੰਦਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਨੇ ਉਹ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਫਰਮਾਈਏ. ਉਸੇ ਪਿੰਡਾਲ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਜੁਨੈਦ ਬਗਦਾਦੀ ਵੀ ਆ ਗਏ. ਇਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਬਾਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਕੀ ਪੜ੍ਹ ਕੇ ਲੈ ਕੇ ਆਏ ਹੋ. ਹਜ਼ਰਤ ਜੁਨੈਦ ਬਗਦਾਦੀ ਫਰਮਾਣ ਲੱਗੇ ਪੁੱਤਰ ਮੈਂ ਆਜਜ਼ ਤੇ ਮਸਕੀਨ ਜਿਹਾ ਬੰਦਾ, ਮੈਂ ਭਲਾ ਕੀ ਪੜ੍ਹਨਾ ਸੀ. ਇਹਨਾਂ ਕਿ ਬਾਬਾ जी फिर भी कुछ तो लिखवाओ ना. ते आप फरमान लगे बेटा मैं ना एक दिन बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़ी सी, समझ को नहीं आई तो ठीक है. कोई बंदा आंदा है 5 कुरान पाक, कोई आंदा 10 कुरान पाक. ते जुनैद बगदादी आंदे ने मैं एक दफा बिस्मिल्लाह पढ़ी सी ते पुत्र बिस्मिल्लाह पूरी को नहीं देनी क्योंकि बिस्मिल्लाह कीमती बड़ी है. इन्हें आख्या बाबा जी की दियोगे. अलामा साहब बुजुर्गा ने फरमाया, जुनैद बगदादी फरमांदे ने बेटा बिस्मिल्लाह दी बाद थल्ले जेड़ा नुक्ता है ना, ठीक है 3-4 बंदे नाल चल पे ते गल बन जाएगी, कोई मसला नहीं. नून अपना बिस्मिल्लाह दे थल्ले बाद थल्ले जेड़ा नुक्ता ना वो लिख ले. इस बंदे ने हैरान होके लिख लिया नुक्ता. जदों दुआ होई ना ते हारून रशीद नु कहन लगा अज एक बाबा आया सी, उन्हें आख्या बिस्मिल्लाह दी बाद नुक्ता लिख ले. ते मैं बड़ा हैरान अभी बाबे पता नहीं मजाक कीता है. इन्हें आख्या ठीक है जो भी किसी लिखवाना सी लिखवा दिता. तवज्जो कीजिए जदों रात नु हारून रशीद सुता है ना ते ख्वाब अंदर वेंदा है एदी अम्मा जन्नत दे महल विच बैठी है, अम्मा जन्नत दे महल विच बैठी है. ते जदों वेख्या ना मां नू आंदा अम्मा जी की बनिया है. अम्मा आख्या बेटा अल्लाह ने जन्नत दा महल अता फरमाया है. हारून रशीद कहन लगा अम्मा मेली जाना सी जन्नत दा महल, काम तुसां भी चंगे कीते सन ते पिछों कसर मैं भी कोई नहीं छड्डी. मैं बड़ा वड्डा खत्म दवाया, मैं बड़ियां मस्तां ते बड़े मदरसे बनवाए, बड़ी खैरातां ते सदकात कीते. अम्मा तुहाडे साले सवाब वास्ते अम्मा जिहड़ी गल कीती है अम्मा दी पुत्तर ओ जिहड़ी पढ़ाइयां तू करवाइयां ना सदके ते खैरातां मस्तां ते मदरसे बनवाए वो ते अजे सारा स्टॉक लगा है, वो ते अगे सारा स्वाब पीछे बाकी पिया है. अम्मा जी फिर जन्नत दा महल किवें लब्बा. अम्मा कहन लगी पुत्तर ये जन्नत दा महल ते रब्बे कायनात ने हजरत जुनैद बगदादी दी बाद नुक्ते दी बरकत नाल अता फरमाया. एक मिनट मैनू मौजू दे दिता उन्हें खत्मे नबूवत दा ते इंज ते नहीं सुनिया जाना जिवें तुसीं बैठे हो. एक मुंडा बोलिया तुहाडे जिन्हें आख्या जिंदाबाद जिंदाबाद. वो अल्लाह दे बंदे मैं आखना मियाँ साहब दा शेर पढ़ो, कोई बंदा ना पढ़े मैनू कोई मसला नहीं. मैं आखा सखी सुल्तान बाहू दा शेर मेरे नाल मिल के पढ़ो, हाथ खड़े करके पढ़ो, एक बंदा भी ना पढ़े मैनू कोई मसला नहीं. लेकिन सोहणियो जदों गल आनी है ना खत्मे नबूवत दी फिर जेड़ा बंदा चुप रहेगा मैं अपने दिल उत्ते जख्म लैके जावांगा. राम राइयां दे अंदर उषा काने रसूल दा इज्तिमा सी ते गल खत्मे नबूवत दी होई सी ते बंदे टस तो मस नहीं सन होए. मैं कहना चाहना जदों गल आए किसी शेर दी बुजुर्गां दे कलाम दी उदों चुप रहा कोई मसला नहीं, पर जदों गल आनी है खत्मे नबूवत दी फिर हाथ खड़े करके सीने दा जोर ला के नबूवत की गल इस अंदाज नाल करनी है. अलामा जमील साहब छोटे मिर्जे तो लैके बड़े मिर्जे तक तुम्हारी आवाज चली जाए. नमूसे नबी की खातर हम हर बातल से टकराएंगे, जो राह में हमारी आएगा हम उसको मार गिराएंगे. ये मसला है जब ईमान का, क्या खतरा है जिस्मो जां का. इस मसले को जो छेड़ेगा फिर ताज उछाले जाएंगे. क्या हाजत है हमें जिंदगी की, फिर जिंदगी में शर्मिंदगी की. सब वार के पूंजी जिंदगी की, खुद बदन पे कफन सजाएंगे. गुस्ताख नबी का चलता फिरे क्यों आशिक दिल में जलता रहे. गुस्ताख को आग लगा के ही सीने की आग बुझाए. ताजदारे खत्म नबूवत या रसूल अल्लाह या रसूल अल्लाह
ਮੈਨੂੰ ਕੋ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੌਸਲਾ ਹੈ ਵੀ ਬੰਦੇ ਤਕਰੀਰ ਸੁਣਨ ਆਏ ਨੇ ਆਖੋ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਸ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਅਸੀਂ ਮਨਾ ਰਹੇ ਹਾਂ ਉਸ ਨਬੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਮਹਿਫਲ ਅੰਦਰ ਬੈਠੇ ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਚਿਹਰਾ ਵੱਦੂਹਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵੱਲ ਲੈਲ ਉਸ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਸੀਨਾ ਅਲਮ ਨਸ਼ਰਾ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਉਸ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਚਿਹਰਾ ਵੱਦੂਹਾ ਹੈ ਉਸ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵੱਲ ਲੈਲ ਨੇ ਉਸ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਸੀਨਾ ਅਲਮ ਨਸ਼ਰਾ ਹੈ ਉਸ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਆਪਣਾ ਜੋ ਜ਼ੁਬਾਨ ਲਿਸਾਨੁल्लाह ਹੈ ਉਸ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਯਦੁल्लाह ਨੇ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਉਸ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਹੈ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ खेलन ते दिल कर जाए चंद ते सूरज उन्होंने खिलौने बन जाते हैं उस नबी का मिलाद मनाया जा रहा है अकीदा अहले सुन्नत देना चाहना उस नबी का मिलाद मनाया जा रहा है जिन्हां दे यार दा नाम ताजदार सदाकत है मंगी हुई मुराद दा नाम हजरत सैयदना फरूक आजम है दोरे दमाद दा नाम हजरत सैयदना उस्मान गनी है और जिन्हां दे वीर दा नाम मौला अली है उस नबी का मिलाद मनाया जा रहा है जिन्हां दे नवासियां दा नाम हजरत इमाम हसन हुसैन पाक ने उस नबी का मिलाद मनाया जा रहा है जिन्हां दियां 4 बेटियां ने हजरत सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा हजरत रुकैया ज़ैनब उम्मे कुलसूम सलामुल्लाह अलैहा उस नबी दा मिलाद मनाया जा रहा है मैं चेक करांगा किथे बैठे हो कोई सुन्नी बंदा ठर जाएगा उस नबी दा मिलाद मनाया जा रहा है वो जिन्हां दे कातब दा नाम हजरत अमीर मुआविया है बोलो यार जिन्हां दे कातब दा नाम हजरत अमीर मुआविया है उस नबी दा मिलाद मनाया जा रहा है वो जिन्हां दियां बीवियां मोमना दियां मावां ने हर एक दी मां नहीं मोमन दी मां मोमन दी मां कोई काली करतूत वाला कोई काले दिल वाला कोई काली जुबान वाला कोई काले अपना दिल वाला कोई काले चेहरे वाला आके अम्मा आयशा दी तौहीन करे आके अम्मा खदीजा दी तौहीन करे असी हर चीज बर्दाश्त कर सकने हैं पर नबी पाक दियां बीवियां मोमना दियां मावां ने मोमना दी मां दी गुस्ताखी असी बर्दाश्त नहीं कर सकते ताई ते मैं कहना चाहना अल्लामा जमील साहब जो गुस्सा करे वो जलाली होता है जो प्यार करे वो जमाली होता है जो सोचो में रहे वो ख्याली होता है जो बाग को पानी दे वो माली होता है कोई कम ज़रफ और कोई अली होता है अरे जो नबी की अज़वाज का एहतराम करे हकीकत में वही बंदा हलाली होता है अलामा साहब नकाबत अंदर है शेर दा इजाफा करया जी आंदा बद नस्ले बंदे दा व्यू कोई नहीं हुंदा बद नस्ले बंदे दा व्यू कोई नहीं हुंदा दाची दे दुध विच घिओ कोई नहीं हुंदा ऐशा दा मुनकर ते फारम दी मुर्गी दोनां दा जग विच पियो कोई नहीं रब्बे काबा दी कसम अपने मुकद्दर ते नाज करया कर साडा अकीदा ढोलां वाला फनकारां वाला गुलकारां वाला ते जनाब चरसियां वाला भंगां वाला नहीं साडे अकीदे ते अल्लाह दे कुरान दी मोहर लगी है साडे अकीदे ते ज़हरा पाक दे बाबा जान दे फरमान दी मोहर लगी हुई है अपने अकीदे ते नाज करया कर सिद्दीक दी सदाकत तेरे कोल है उमर दी अदालत तेरे कोल है उस्मान दी सखावत तेरे कोल है अली दी शुजाअत तेरे कोल है मुस्तफा दा निजाम तेरे कोल है हजरत बिलाल दी अज़ान तेरे कोल और सैयदुल सकलैन भी तेरे कोल ने इमाम हसन हुसैन भी तेरे कोल मैं कहना चाहना अपने मुकद्दर ते नाज करया कर रब्बे काबा दी कसम साडा अलामा जमील साहब अकीदा दे रहे हैं वो भी इमाम है जिन्नू साडे नबी ने मोढियां ते चुकिया जिन्नू समझ आ रही है ऐ बाह खड़ी करके आखेगा सुभान अल्लाह मैं दुआ देना चाहना या अल्लाह जड़ा बंदा चुप हो ते चुप ही रह जाए ते जड़ा तेरे नबी दे जिक्र दी महफिल अंदर मुहब्बत दे नाल बोलदा है अल्लाह ओदियां नस्लां दे अंदर हाफिज़े कुरान पैदा फरमा दे या अल्लाह जड़ा इस तई मुहब्बत दे नाल बाहर दरवाजे तक बंदा हाथ खड़े करके बोलदा है मैं दुआ देना चाहना ओदी नस्ल दे अंदर जड़ा बच्चा भी पैदा होवे ओ मिर्जा जेलमी जैसा गंदा जरासीम पैदा ना होवे जड़ा बच्चा भी पैदा होवे ताजदार खत्मे नबूवत दा परवाना ही पैदा होना अलामा
منشا قادری صاحب اے گل تواڈے ول منہ کر کے کراں گا ساڈا او بھی امام ہے جنوں ساڈے نبی نے موڈیاں تے چکیا میں اٹھ کے مجمع چ نہ آنا پے جے مینوں کتے ٹلے ٹلے بیٹھے توجہ فرمائیے ساڈا او بھی امام ہے جنوں ساڈے نبی نے موڈیاں تے چکیا تے ساڈا او بھی امام ہے جن نے ساڈے نبی نو موڈیاں تے چک لیا ہے آئے ہائے اور ساڈا او بھی امام ہے جنوں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جھنڈا عطا فرمایا ساڈا او بھی امام ہے جنوں میرے نبی نے جھنڈا عطا فرمایا تے منشا صاحب ساڈا او بھی امام ہے جنوں ساڈے نبی نے مصلی عطا فرما چھڈیا ہے ساڈا او بھی امام ہے رب کعبہ دی قسم ساڈا او بھی امام ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر سیرے لا کے آئے تے ساڈا او بھی امام ہے اور جنہاں دے گھر سونے نبی سیرے لا کے چلے گئے پھر آکھو ذرا سبحان اللہ اے لیڈ دے قریب کچھ بندے ٹھلے نے تسی آکھو ذرا سبحان اللہ اینی کی گل ہے ہن سارے مل کے آکھو نا ذرا سبحان اللہ میں گل شروع کر رہے ہیں ساڈے نبی اللہ دے آخری نبی نے ساڈے نبی اللہ دے حضور علامہ منشا صاحب میں قرآن پڑھنا ہے تے حدیثاں ہو سکتا ہے کسی بندے نو سمجھ نہ آئے پر کم از کم اسٹیج آڑے ضرور انہاں چیزاں دی قدر کریا جے کچھ وچوں تقریر دے کچھ لبا اگر نہیں تے پھر کوئی مسئلہ نہیں عام روایتی تقریر اور ہوندی ہے لیکن کوئی فکر داں گا قرآن پڑھاں گا حدیثاں پڑھاں گا توجہ فرمائیے ساڈے نبی اللہ دے ساڈے نبی اللہ دے ساڈے نبی اللہ دے اللہ کرے جڑا بولے او دیاں نسلاں سور جان ساڈے نبی اللہ دے تے آخری نبی کہن لگیاں بندے دا عالم ہونا ضروری نہیں آخری نبی کہن لگیاں سیفی صاحب بندے دا حافظ ہونا ضروری نہیں آخری نبی کہن لگیاں بندے دا چودھری ہونا ضروری نہیں آخری نبی کہن لگیاں بندے دا سرمایہ دار ہونا ضروری نہیں آخری نبی کہن لگیاں بندے دا ڈیرے دار ہونا ضروری نہیں پیر ہونا ضروری نہیں اور آخری نبی کہن لگیاں بندے دا غیرت مند ہونا ضروری ہے ہاں ہاں ساڈے نبی اللہ دے اے پچھلے بندے بھی بولن ساڈے نبی اللہ دے اچھا آخری شاباش آخری نبی نے ساڈے نبی تو بعد کوئی نبی آ سکدا کوئی نبی پیدا ہو سکدا نہ ذلی نہ بروزی نہ تشریعی نہ غیر تشریعی کسی قسم دا کوئی نبی آ سکدا نہیں او دی وجہ اللہ نے ہر نبی نو ایک تاج عطا فرمایا ساڈے نبی نو اللہ دو تاج عطا فرمایا ایک تاج تے ہوئے جڑا اللہ نے ہر نبی نو عطا کیتا انہوں آندے نے تاج نبوت تے دوسرا تاج ہوئے جڑا اللہ ہور کسے نو عطا نہیں کیتا انہوں آندے نے تاج ختم نبوت جڑا سمجھی بیٹھا ہے اچھا دنیا سے آکے بندہ صوفی صاحب پڑھ لکھ کے پروفیسر بن سکتا ہے ڈاکٹر بن سکتا ہے انجینئر بن سکتا ہے شیخ القرآن بن سکتا ہے شیخ الحدیث بن سکتا ہے پیر بن سکتا ہے مولوی بن سکتا ہے خطیب بن سکتا ہے وزیر اعظم بن سکتا ہے پر محنت کر کے دنیا تے آکے بندہ نبی بن سکتا او دی وجہ کہ نبی اتھے آکے نہیں بندا نبی اللہ دی بارگاہ دے وچوں تاج نبوت لے کے ہوندا ہے اگر آپ دی توجہ ہے تے میرا خیال ہے اے میرا گھر ہے اپنا کیسر صاحب میرے اچھے بھائی نے اور انہاں دے سارے گھر والے بڑی شفقت اور بڑی محبت دیندے نے تے میں اج ٹائم کو نہیں ویکھنا گھڑی ہے میری ویکھو بالکل ایدی میں لائٹ بند کیتی ہوئی ہے میں ٹائم نہیں ویکھنا اگر آپ دی توجہ ہے تے قرآن پڑھیے جڑا قرآن سننا چاہتا ہے اچھی آکھے سبحان اللہ حضرات اس وقار توجہ کیجئے اللہ دا قرآن ختم نبوت دیاں گلاں کرنا چاہنا خالق کائنات دا قرآن بیان کر رہے ہیں اللہ فرماندا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون حضرات وقار توجہ کیجئے اللہ دا قرآن بیان کر رہے ہیں رب کائنات نے مومنہ دیاں صفتانوں بیان فرمایا ہے علامہ جمیل صاحب علامہ منشا صاحب سلطانی صاحب میرے اللہ نے ایمان والیاں دیاں صفتاں بیان کیتیاں نے اللہ فرماندا ہے مومن ہوئے جڑا نماز نو قائم کردا ہے مومن ہوئے جڑا غیب تے ایمان لے کے آیا ہے اوے مومن ہوئے جڑا اللہ دے دتے وچوں خرچ کردا ہے اگے اللہ
فرمایا مومن انہوں کیا جاندہ ہے جڑا تواڈے تے نازل کیتا ہے او دے تے ایمان لے کے آئے جو تواڈے تے پہلیاں تے نازل فرمایا ہے او دے تے ایمان لے کے آئے علامہ منشا صاحب علماء کرام سمجھ جان گے اگر میرے نبی تو بعد نبی آنا ہوندہ اللہ کدے نہ فرماندہ من قبلی کا بلکہ اللہ فرماندہ من قبلی کا ومن بعدی کا میرے تو جناب جڑا پہلیاں تے ایمان رکھے بعد آلیاں تے ایمان لے کے آئے پر سنیوں رب کائنات نے وبالآخرت ہم یوقنون فرمایا ہے ایدہ مطلب علماء اکرام سمجھن گے اللہ فرماندہ سونے آئے تو آڈے تو بعد قیامت آ سکتی ہے پر دوجہ نبی نہیں آ سکتا قیامت آ سکتی ہے اے تیری داد پتر میرے نال جائیں گے میں جدوں اپنے گھر وچ جانا ہے تہجد دی نماز پڑھاں گا اودوں تیرے واسطے دعا ضرور کراں گا بڑی محبت دے نال ختم نبوت واسطے بولنا پیا ہے انشاءاللہ اللہ میری دعا نو قبول کر کے تینوں دارین دیاں برکتاں عطا کرے گا او دی وجہ کی ہے جڑا بندہ ختم نبوت دا کم کر دے پیر سید مہر علی شاہ فرمایا سی او چھوٹا بندہ نہیں ہے او دی کنڈ تے زہرا دے بابے دا ہاتھ آ جاندہ حضرات وقار مرضی تو اڈی ہے اگر بولن تے آؤ کبوتران دے کھڈے تے بول دے ہو اگر بولن تے آؤ کتیاں دے دنگل چے بول دے ہو اگر بولن تے آؤ اے پرسوں دی رات دا واقعہ ہے علامہ صاحب اسی ناروال جا رہے ہیں ادھر میچ لگا ہویا ہے جتھوں دی اسی گزرے ہیں سڑکاں بند ہویاں پیاں نے لوکی میچ پہ ویندن ٹول بجا رہے ہیں تاڑیاں پہ مار دین لوکی بند نعرے بازی کر رہے ہیں تے میں حیران تے پریشان ہویا میں کیا بڑی گل لے بولن تے آئے نے بندے ادھر چھکا ماریا تے بولنا شروع کر چھڑے آئے بولن تے آئے نے بندے کرکٹر دا میچ وے کے بولنا شروع کر دیتا ہے او بندہ بولن تے آ جائے جتھے مرضی بول دائے چوپ کرن تے آ جائے تے ختم نبوت دیاں گلاں سن کے چوپ کر جاندا ہے اپنے اپنے مقدر دی نا اپنے اپنے مقدر دی بات ہے پر بندہ یو ہوئیے جدی زبان اگے پیچھے بولے نبی دے ذکر اندر نہ بولے ایسی زبان نو بندہ منہ چکڑ کے باہر سٹ دوے اوے سنیوں زبانوں چنگی نہیں جڑی اگے پیچھے بول دی ہے بلکہ بول زبان تے او چنگی ہے او جڑی ذکر خدا وچ بول دی ہے ذکر مصطفیٰ وچ بول دی حضرات وقار اللہ دے قرآن دا اگلا مقام پڑھنا چاہنا رب کائنات نے فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا اللہ فرماتا ہے میرا نبی تواڈے واسطے کافی ہے میرا نبی تواڈے واسطے کافی ہے میرا نبی تواڈے واسطے کافی ہے علماء سمجھن گے اے جڑا کافا آئے اے میرے نبی دے ختم نبوت نو بیان پیا کردا ہے حضرات وقار اللہ دے قرآن دا اگلا مقام پڑھنا چاہنا رب کائنات نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ رب العزت نے فرمایا اسا اپنے نبی نو عالمین واسطے رحمت بنا کے گلے آئے میرے نبی سارے کائنات دے رحمت بن کے آئے نے علامہ جمیل صاحب اے جڑا عالمین اے میرے نبی دی ختم نبوت نو بیان پیا کردا ہے اللہ دے قرآن دا اگلا مقام رب کائنات نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا اللہ فرماتا ہے لوگو آج تو آڈا دین تو آڈے واسطے مکمل ہے آج تو آڈا دین تو آڈے واسطے مکمل ہے اللہ وجہ کیے فرمایا دین بھی مکمل ہے نبوت بھی مکمل ہے اللہ دے قرآن دا اگلا مقام ہے علامہ صاحب پتہ نہیں کنوں سمجھ آئے کہ نہ آئے پر فقیر تیرے سامنے اللہ دا قرآن پڑھنا چاہتا ہے اپنے نبی دے فرامین پڑھنا چاہتا ہے اللہ دے قرآن دا اگلا مقام فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما
رب کائنات دا قرآن ترجمہ سنو میرے بچیو اے ترجمہ سنو جتنی انتظامیہ ہے اگر تسی ختم نبوت دی گل دھیان نال سنو گے میرے آن دا مقصد پورا ہو جائے گا اللہ تانوں مزید عروج عطا فرمائے جوانیاں عطا فرمائے اچھا مستقبل عطا فرمائے جڑے سرکار تے ذکر دی محفل سجا کے بیٹھے ہوئے ہو تواڈیاں جناب اے طاقتاں کسی اور پاسے صرف نہیں ہو رہیاں او تواڈا سرمایہ تواڈی طاقت صرف ہوئی ہے تاجدار ختم نبوت دے نام تے ہوئی حضرات جی وقار توجہ کیجئے اللہ فرماندہ لوگو میرا نبی مرداں وچوں کسے دا باپ ہی کوئی نہیں میرا نبی تواڈے مرداں وچوں کسے دا باپ ہی کوئی نہیں اللہ پھر نبی پاک کی نے رب کائنات نے فرمایا میرا نبی تے آخری نبی ہے اساں اپنے نبی نو ختم نبوت دا تاج عطا فرما کے گلے آئے کینسر صاحب تواڈی ٹیم ادھر ذرا ویکھے گل کرنا چاہنا علامہ صاحب جدوں اللہ دے قرآن دیاں ایتاں پڑھیاں نے ایتھے قادیانی بولے مرزئی بولے گندے کمینے بولے کہن لگے ویکھو تے صحیح نا خاتم دا معنی تے مہر ہوندا ہے تسی کہندے ہو خاتم دا معنی آخری نبی ہے پڑھے لکھے بندیاں کالج تے یونیورسٹی دے نوجواناں ادھر میرے ول توجہ دینی ہے سمجھ آ جائے گے ادھر جناب کہن لگے خاتم دا معنی تے مہر ہے تسی کہندے ہو آخری نبی ہے خاتم دا معنی تے مہر ہے او سنیوں فقیر تواڈے سامنے اج خاتم دا معنی بیان کرن لگا ہے پڑھے لکھے اباب نو سمجھ آئے گی اور کوئی سمجھے یا نہ سمجھے پر پڑھے لکھے اباب ضرور سمجھ جان گے ایک خاتم دا معنی کی ہے حضرات جی وقار قادیانی خاتم دا معنی پیا کردا ہے اندر خاتم دا معنی تے مہر ہے لیکن میں 14 صدیاں دے مفسرین اکرام دے قول پڑھنا چاہنا علامہ جمیل صاحب تواڈے سامنے حوالے لے کے آیا پڑھے لکھے احباب سمجھ جان تفسیر ابن عباس حضرت عبداللہ ابن عباس فرمانے لوگو ختم نبوت دا معنی حضور اللہ دے آخری نبی نے تفسیر تبری پیا پڑھنا ابو جعفر محمد بن جریر تبری رحمت اللہ علیہ ختم نبوت دا معنی حضور اللہ دے آخری نبی نے تفسیر سمرکندی ابو اللہ سمرکندی رحمت اللہ علیہ ختم نبوت دا معنی حضور اللہ دے آخری نبی نے تفسیر کشاف علامہ زمخشری رحمت اللہ تعالیٰ علیہ مانا پہ کر دینے اوہ میرے آقا اللہ دے آخری نبی نے تفسیر قرطبی پڑھ رہے ہیں علامہ امام قرطبی فرمان دینے ختم نبوت دا مانا حضور اللہ دے آخری نبی نے تفسیر جناب خازن امام خازن بغدادی رحمت اللہ علیہ ختم نبوت دا مانا حضور اللہ دے آخری نبی نے علامہ جمیل صاحب منشا صاحب تفسیر ابن کثیر علامہ ابن کثیر رحمت اللہ علیہ کیسر صاحب ادھر ویکھو ذرا ختم نبوت دا معنی حضور اللہ دے آخری نبی نے تفسیر بیضاوی شریف امام بیضاوی نے فرمایا ختم نبوت دا معنی میرے آقا اللہ دے آخری نبی نے تفسیر در منصور امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ ختم نبوت دا معنی میرے آقا اللہ دے آخری نبی نے تفسیر روح البیان علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تفسیر ختم نبوت آخری نبی دا معنی ختم نبوت دا معنی کر رہے ہیں حضور اللہ دے آخری نبی نے تفسیر مظہری علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ ختم نبوت دا معنی حضور اللہ دے آخری نبی نے تفسیر روح المعانی علامہ محمود علوسی رحمت اللہ علیہ ختم نبوت دا معنی حضور اللہ دے آخری نبی نے علامہ صاحب حضرت ابوبکر صدیق دے کولوں ختم نبوت دے عنوان تے تقریباً 26 حدیثاں روایت نے حضرت عمر پاک دے کولوں ختم نبوت دے عنوان تے تقریباً 26 حدیثاں روایت نے حضرت علی پاک دے کولوں ختم نبوت دے عنوان تے تقریباً 36 حدیثاں روایت نے حضرت ابو ہریرہ دے کولوں ختم نبوت دے عنوان تے تقریباً 40 حدیثاں روایت نے حضرت انس ابن عباس دے کولوں ختم نبوت دے عنوان تے تقریباً 38 حدیثاں روایت نے حضرت انس بن مالک دے کولوں ختم نبوت
دے عنوان تے تقریباً 39 حدیثاں روایت نے اما عائشہ صدیقہ دے کولوں ختم نبوت دے عنوان تے تقریباً 31 حدیثاں روایت نے اوے سنیوں اللہ دا قرآن پڑھیا ہے مفسرین اکرام دے قول پڑھے نے تے جناب صحابہ اکرام دیاں روایتاں پڑھیاں نے ہن جڑا جاگدا بیٹھا ہے او میرے نال چلے انہاں ساریاں ایتاں دا ترجمہ انہاں روایتاں دا ترجمہ انہاں مفسرین اکرام دے قول دا ترجمہ اگر کریے تے ہوئی بندا ہے اوے میرے آقا اللہ دے آخری نبی نے میرے آقا اللہ دے آخری نبی نے اوے اجے بھی تانوں پتہ نہیں لگا فقیر کیڑی گل پیا کردا ہے چلو کوئی گل نہیں جنوں سمجھ آ رہی ہے بندہ بولے اوے میرے آقا اللہ دے آخری نبی نے ہاتھ کھڑا ہو جائے نا تے میں کہنا چاہنا اللہ جڑا ختم نبوت واسطے انج ہاتھ کھڑا کر کے اس چوک اندر اس پنڈ اندر اس علاقے اندر ختم نبوت دا نعرہ پہ مارتا ہے اللہ جا کے کار جائے آنکھ لگے تے ختم نبوت دے تاجدار دا دیدار نصیب ہو انج آکھنے اوے میرے آقا اللہ دے آخری نبی نے میرے آقا اللہ دے آخری نبی نے میرے آقا اللہ دے آخری نبی نے پچھلے بندے اجے چپ نے مینوں بڑی تکلیف ہے انج ہاتھ کھڑا کر کے بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ جنہاں نے گلی گلی جا کے نعرہ لگایا سے بن سبا نبیان ہر بندہ پیا بولدا ہے جنہاں کیا انہیں جانا انہیں مانا ہر بندہ پیا بولدا ہے جمیل صاحب آج ایتھے بھی نعرہ بنانا ہے ہر بندہ آکھے اوے میرے آقا اللہ دے آخری نبی نے میرے تسی نہیں بولے توجہ ادھر کرو تے بولو خیر کوئی گل نہیں بچیاں نو موجاں کرن دیو اے لنگر میلاد دا بچے بھی کھا دعا دین گے تو سن توجہ ادھر کرنی ہے اوے میرے آقا اللہ دے آخری نبی نے میرے آقا اللہ دے آخری 5 وری کہنا ہے میرے آقا اللہ دے آخری نبی نے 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 تائیں تے کیسر صحابہ کھانگا ناز رسولاں دا دھرتی تے آیا اے ختم نبوت دا رب تاج سجایا اے ختم نبوت دا رب سرکار کی آمد دلدار کی آمد سوہنے کی آمد لجپال کی آمد میٹھے کی آمد پیارے کی آمد ہاشم کی آمد رہبر کی آمد ماہی کی آمد عاقب کی آمد خاتم کی آمد ہاشم کی آمد میٹھے کی آمد پیارے کی آمد تاجدار ختم نبوت کیا بات ہے تاجدار ختم نبوت این جی پڑھنے این جی ناز رسولاں دا دھرتی تے آیا ختم نبوت دا رب تاج سجایا ختم نبوت چلو تسی پڑھو سارے ختم نبوت دا رب تاج سجایا جس دیاں تعریفاں تورات دے وچ آئیاں جس دیاں تعریفاں تورات دے وچ آئیاں زلفاں دیاں قسماں رب پاک نے خود چاہیاں آقا دی مرضی دے آقا دی مرضی دے رب چہرہ بنایا ختم نبوت دا رب تاج سجایا ختم نبوت دا سجدیاں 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 بڑی گل بڑی لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول
لبیک یا رسول اللہ لبیک سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی عرض نبی سائیں دی منظور خدا کیتی وعدہ بخشش دا وعدہ بخشش دا رب نے فرمایا ہے جنہوں سمجھ آ گئی ہے ختم نبوت دا رب تاج سجایا ہے ختم نبوت دا جتھوں تک اسی آئے ہیں اے پڑھیا اللہ دا قرآن تے جے تہاڈی توجہ ہوئے تے سونے نبی جنیاں کوئی ایتاں پڑھیاں نے انیاں کوئی حدیثاں نہ پڑھ لئی بولو تے صحیح یار پریشان ہی ہو گئے وہ کدو والا واقعہ میں یاد ہے میں پڑھ دیاں گا آندھی ہے مینوں سلطانی صاحب واقعہ وہ سارا کچھ ہو جائے گا لیکن وقت دی ڈیمانڈ ہے حلیمہ دی ڈاچی یاد ہے مینوں بھولیا نہیں میں لیکن وقت دی ڈیمانڈ ہے توجہ فرمائیے آندھے ویسے نہیں نام نبی پہ میں مسکراتا ہوں اے عقیل پاک ہے میرا لہو اظہار ہونا چاہیے ہر ایک کو دولت عشق نبی ملتی نہیں پہلے ماں کو صاحب کردار ہو ہر بندہ تو نہیں آ سکتا ہر بندہ تے آ کے ختم نبوت دی گل نہیں کر سکتا نہیں بول سکتا توجہ فرمائیے حدیثاں پڑھیے لو جی دوستو پہلی حدیث پاک توجہ فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی سیفی صاحب زندہ باد تسی زندہ باد توجہ انا خاتم النبیین لا نبی بعدی فرمایا میں آخری نبی ہوں میرے تو بعد کوئی نبی آ سکتا ایک دوسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہجرت فرمائی مدینہ پاک چلے آپ دے چاچو کہنے لگے حضور میں بھی آ جاؤں مدینے ہن توجہ فرمائیے جواب دا ایسی علامہ منشا صاحب بھی آ جاؤ یا نہ آؤ اے جواب ہے نا سیانے بندے بیٹھے لیکن سرکار نے ایتھے بھی ختم نبوت نو بیان فرمایا میرے نبی چاچو کہنے لگے میں بھی آ جاؤں سرکار فرمایا چاچو جی تساں اجے نہیں آنا کیسر صاحب تہاڈی ٹیم توجہ فرمائے چاچو جی تساں اجے نہیں آنا آپ نے عرض کی حضور میرے واسطے کی حکم ہے سرکار فرمایا انتا خاتم المہاجرین کما انا خاتم النبیین میرے نبی فرماندے چاچو جی تسی مہاجراں وچوں سب تو آخری مہاجر ہو بالکل اسی طرح جویں نبیاں وچوں میں آخری نبی ہوں دو حدیثاں توجہ ہے تے تیسری پڑھیے او بولی جاؤ اللہ کرے تسی قرآن و حدیث تے بولو تے منوں بھی خوشی ہوئے توجہ فرمائیں تیسری حدیث میرے نبی نے مسجد نبوی دی بنیاد رکھی اچھا انہوں رکھی ہے مسجد دی بنیاد تے قربان جائیے گل ایتھے بھی ختم نبوت دی مسجد دی بنیاد رکھی اچھا میرے نبی نے پتھر رکھیا فرمایا ابو بکر کتھے جی آقا پتھر رکھو عمر کتھے جی آقا پتھر رکھو عثمان کتھے جی آقا پتھر رکھو علی کتھے جی آقا پتھر رکھو علامہ منشا صاحب جمیل صاحب سلطانی صاحب اے تواڈے مجمع نو مسجد دی بنیاد دے نال ترتیب صحابہ سمجھ نہیں آ گئی آہا جڑا سمجھی بیٹھا یار مسجد دی بنیاد دے نال ترتیب صحابہ کی یہ اے علی علی دما دم مسجد کے اندر علی دا پہلا نمبر ایک اسے گلوکار قوال فنکار اداکار دا کیدا ہو سکتا ہے رب کعبہ کی قسم میرے نبی نے فرمایا ابو بکر کدھر ہے سب سے پہلے ابو بکر نے آ کے پتھر رکھا پھر میرا عمر آیا پھر میرا عثمان آیا پھر مولا علی آئے رب کعبہ کی قسم ترتیب وہی چلے گی جو زہرا کے بابا نے عطا فرمائی ہے نعرہ حیدری نعرہ تحقیق تاجدار ختم نبوت ہر صحابی نبی ہر صحابی نبی ایک منٹ او مرضی ہے تواڈی اللہ دے بندے ہو میں حدیث پڑھنا چاہنا فرمایا ان ابا بکر و عمر کان فی راسی و عثمان بن عفان کا لسان فی فمی و علی بن ابی طالب کا روحی فی جسد میرے نبی فرمایا ابو بکر تے عمر میری اکھاں نے عثمان میری زبان ہے علی میری جان ہے سنی ہے نہ سارے تے قربان
اگلی حدیث پڑھنا چاہنا میرے نبی نے فرمایا کون نبی دے صحابہ ما من نبی الا ولہ نذیر فی امتی ابو بکر نذیر ابراہیم علیہ السلام عمر نذیر موسیٰ علیہ السلام عثمان نذیر ہارون علیہ السلام علی النذیری فرمایا میرا ابو بکر ابراہیم دی نذیر ہے میرا عمر حضرت موسیٰ دی نذیر ہے میرا عثمان حضرت ہارون دی نذیر ہے علی میں محمد دی نذیر ہے لے شوق سے نام صحابہ کا کر چرچ عام صحابہ کا کر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ این صحابہ ہونے بچہ آکے گا ہر صحابی نبی تو سا کہنا ہے جنو یاد ہے نا وہ آکے ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی ماشاءاللہ تیسری حدیث پڑھ رہا سا میرے نبی فرما مسجد دی بنیاد رکھی مسجد نبی دی بنیاد صحابہ کرام پتھر رکھیا اچھا ہون سرکار آخر تے کی فرمان لگے منشا صاحب میرے نبی فرمایا مسجدی حاضا کاش کوئی عربی سمجھدا ہوندا جو بندہ اٹھ پیندا تے کمال ہو جاندی توجہ فرمائیے مسجدی حاضا ترجمہ کران گا تے گل ٹھیک ہو جائے گی مسجدی حاضا خاتم المساجد کما انا خاتم النبیین میرے نبی نے فرمایا صحابہ جڑیاں مسجداں نبیاں بنانیاں سن جڑیاں مسجداں نبیاں دے ہتھاں وچوں بننیاں سن اے مسجد انہاں وچوں سب تو آخری مسجد ہے بالکل اسی طرح جویں نبیاں وچوں میں آخری نبی ہاں اگلی حدیث پڑھنا چاہنا اگر توجہ ہوئے تھے میرے نبی نے امت دیاں شانہ بیان کیتیاں فرمایا تواڈی اے بھی شان ہے فرمایا تواڈی اے بھی شان ہے تواڈی اے بھی شان ہے ایک شان میرے نبی نے بیان فرمائی فرمایا امتی خاتم الامم امتی خاتم الامم کما انا خاتم النبیین میں پھر تلاوت کرنا چاہنا امتی خاتم الامم کما انا خاتم النبیین ایدہ سادہ جا ترجمہ میرے نبی فرماندے نے او صحابہ تواڈے تو بعد امت کوئی نہیں تے ساڈے تو بعد نبی کوئی چار حدیثاں اگر توجہ ہے تے پنجویں پڑھی اے تھوڑ جی پانچ تن دن آدھی سلطانی صاحب کہہ رہے ہیں پانچ تن پاک دن آدھی پنجویں حدیث تے میں 12 امامہ دن آدھی 12 بھی پڑھ چھڑنی ہے میں اس تو اگے بھی ٹر جانا ہے توجہ ہے آپ دی آپ توجہ فرمائیے تے اگلی حدیث پڑھا علامہ صاحب یہ حدیث تھوڑ جی لمبی ہے میں پڑھاں گا تے توانوں دسن لگا حدیث پتہ کیڑی ہے ادھر میرے وال صوفی صاحب ادھر اے حدیث ہوئے جدو سرکار گئے سن نا معراج والی رات عرشاں تے مسجد اقصی دے اندر میرے نبی نے 1.25 لاکھ نبیاں نو نماز پڑھائی سی اوتھے جڑے میرے نبی نے تقریر کیتی سی نا اے او تقریر ہے میرا خیال پڑھ دئیے جی اوے اللہ دے بندے شب معراج والی رات جڑی تقریر 1.25 لاکھ نبیاں سنی ہے نا تانوں سنان لگا 1.25 لاکھ نبیاں جڑی ساڈے نبی دی زبان وچوں خطاب سنیا تے میں چاہنا پڑھا پھر حضرات وقار توجہ فرمائیے علامہ جمیل صاحب آقا کریم صلی اللہ علیہ وسلم جدوں معراج والی رات مسجد اقصی دے اندر گئے نے ادھر جبریل نے اذان پڑھی ہے حضرت جبریل اذان پہ پڑھ دے حضرات نہیں پھولنے اے منہ چاندے حضرات وقار توجہ فرمائیے حضرت اگے مچھر بڑا تے پھلاں نے اور کام بتا دیتا ہے حضرات وقار توجہ فرمائیے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضرت جبریل پاک نے اذان پڑھی ہے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم کھڑے نے حضرت آدم دی مرضی ہے میں قوم دا بابا ہاں جماعت کران دا شرم منوں ملے گا حضرت جناب ابراہیم کہہ رہے ہیں میں جد الانبیاء ہاں جناب جماعت دا شرم منوں ملے گا پر سنیوں میرے جبریل امین نے انج کلائی سرکار دی پکڑی ہے تے مصلی تے کھڑا کر چھڑیا ہے حضرت آقا کریم صلی اللہ علیہ وسلم جدو مصلی تے کھڑے ہوئے نے میرے نبی نے نماز پڑھائی ہے نماز پڑھان تو بعد ہن سرکار مصلی تے کھڑے ہوئے نے منبر تے کھڑے ہوئے نے تے میرے نبی نے تقریر شروع کر دیتی ہے ہن جڑی تقریر سرکار نے کیتی ہے وہ تقریر کرنا چاہنا میری سرکار نے پڑھیا ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی ارسلنی رحمتا للعالمین وکافتا للناس بشیرا ونذیرا وانزل علی الفرقان فیہ تبیانا لکل شیء وجعل امتی امت وسطا وجعل امتی هم الاولون هم الاخرون وجعل امتی خیر امت اخرجت للناس
وشرح صدری ورفع لی ذکری وجعلنی فاتحا وخاتما آمینہ دلال پیکر ٹھیک ہے تھے آمینہ دلال پیکر حسن و جمال محبوب پروردگار میرے تیرے لجپال نبی نے فرمایا اے ترجمہ کرنا چاہنا حدیث پاک دا میرے نبی نے فرمایا نبیوں کسے نے آکھیا ہے اللہ میں نو خلیل اللہ بنایا ہے کسے نبی نے آکھیا اللہ میں نو ذبیح اللہ بنایا ہے کسے نبی نے آکھیا ہے اللہ میں نو کلیم اللہ بنایا ہے کسے نبی نے آکھیا ہے اللہ میں نو روح اللہ بنایا ہے کسے نبی نے آکھیا ہے اللہ میں نو نجی اللہ بنایا ہے پر میں اللہ دا شکریہ ادا کی میں کرا جیسے رب کائنات نے میں نو رحمت للعالمین بنایا اللہ میں نو رحمت للعالمین بنایا ہے اللہ میں نو بشیر بھی بنایا ہے اللہ میں نو نذیر بھی بنایا ہے اللہ میرے سینے تے قرآن نازل فرمایا ہے اللہ میں نو اول بھی بنایا ہے اللہ میں نو آخر بھی بنایا ہے اللہ میں نو امت وسطیٰ عطا فرمائی ہے اگے سرکار نے فرمایا اوے لوگو رب کائنات نے میرا سینہ کشادہ کر چھڑے آئے اللہ میرا ذکر بلند کر چھڑے آئے اوے میں نو رب کائنات نے فاتح بھی بنایا ہے نالے ختم نبوت دا تاج بھی عطا فرمایا حضرات اگلی روایت پڑھنا چاہنا جلدی کا لاخر آلے پاسے لے کے جلیے میں محسوس کر رہے ہیں بندے سخت موضوع سمجھ اپنا جناب تھک کے بورنگ محسوس کر رہے ہیں اگر تھک کے کوئی نہیں اے حدیث پڑھ کے دوانوں چیک کرانگا حضرات جوکار علامہ جمیل صاحب منشا صاحب جدوں دا فقیر ممبر تے بیسٹیج تے بیٹھا ہے اللہ دا قرآن پیا پڑھ دائے نبی پاک دا فرمان پیا پڑھ دائے اگلی حدیث پاک پڑھنا چاہنا اے بھی لمبی حدیث ہے حضرت امام ضیاء الدین حنبلی رحمت اللہ علیہ آپ دی کتاب الحادیث المختارہ کل جلداں 13 جلد نمبر 6 پیا پڑھنا توجہ کرو میرے والی یار اے شکل میلہ تے نہیں نا اے تے زہرہ پاک دے ملاد دی زہرہ پاک دے بابا دے ملاد دی محفل ہے حضرات دی وقار توجہ کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان میں پوری محنت دے نال تواڈے کول بڑا سونا مضمون لے کے آیا اگو تواڈی اپنی مرضی ہے گھوٹیاں تے ہاتھ رکھ کے بیٹھے رہو یا ختم نبوت دیوانے بن کے میرے نال چلنا شروع کر چھڑو اے تے تواڈی اپنی مرضی دیاں گلاں نے فقیر مجبور نہیں کرے گا میرے نبی دا فرمان کل جلداں 13 جلد نمبر 6 وچوں حدیث پڑھ رہے ہیں انس ابن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا ایوہ الناس ان اللہ جل جلالہ انزل کتابہ علی لسان نبیہ فحل حلالہ وحرم حرامہ ما حل فی کتابہ علی لسان نبیہ فهو حلال الى یوم القیامہ ما حرم فی کتابہ علی لسان نبیہ فهو حلال فهو حرام الى یوم القیامہ او کما قال علیہ السلام آمینہ دلال پیکر حسن و جمال میرے تیرے لجپال نبی نے فرمایا ہے اوہ لوگو رب کائنات نے میرے سینے تے قرآن نازل فرمایا ہے اللہ قرآن پاک اندر کئیاں چیزانو حلال کر چھڑے ہیں اللہ کئیاں چیزانو حرام کر چھڑے ہیں اگر میری زبان وچوں نکلے ہیں فلاں چیز حلال ہے اللہ نے قیامت تک حلال کر چھڑی ہے اگر میری زبان وچوں نکلے ہیں فلاں چیز حرام اللہ نے قیامت تک حرام کر چھڑی ہے علامہ منشا صاحب جمیل صاحب اگر میرے نبی تو بعد نبی آنا ہوندہ اوہ میرے آقا الہ یوم القیامہ دی قید نہ لگان دے بلکہ میرے نبی نے الہ یوم القیامہ دی قید لگا کے دسے آئے ان قیامت تک ڈنکا میرے مصطفیٰ دا وجنا ہے ان قیامت تک سکہ میرے نبی دا چلنا ہے ان قیامت تک قرآن میرے نبی دا چلنا ہے ان قیامت تک کلام میرے نبی دا چلنا ہے ان قیامت تک ناتا مصطفیٰ دیاں چلنیاں نے نعرے سرکار دی ختم نبوت دی وجنے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ
لبیک لبیک قیامت تک دا زمانہ میرے نبی دا جڑا سمجھی بیٹھا ہے قیامت تک دا زمانہ میرے نبی دا ان جنہوں حدیث سمجھ آئیے نا الہ یوم القیامہ قیامت تک دا زمانہ میرے نبی دا ان میرا دل چاہتا ہے شیر دی زبان اندر اس حدیث دا ترجمہ کریے توجہ فرمائیے حضرات وقار جدوں قیامت تک دا زمانہ میرے نبی دا ہے تائیں تے پھر گلی گلی جا کے کریاں جا کے اسی کہنیاں رب فرما یا محبوبہ زمانے سارے تیرے نے رب فرما یا محبوبہ زمانے سارے تیرے نے عرش والے فرش والے رب فرما یا محبوبہ اچھا جڑے بندے چپ نے علامہ جمیل صاحب بلانا میرا کم میں کہنا چڑھ دے سورج ڈل دے ویکھے پجے دیوے بل دے ویکھے ہیرے دا کوئی مل نہ تارے کھوٹے سکے چل دے ویکھے لوکی کہندے دال نگل دے میں تے پتھر گل دے ویکھے جنہ دانا کوئی جگ دے او بھی پتر پل دے ویکھے رب دی رحمت نالو بھلیا پانی اتے بندے چل دے ویکھے سورج چن ستارے تیرے سورج چن ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تے مختار خدایا کھوجے کملے پیارے تیرے انتھے یوتھے دوئی جہانے جیندے تیرے مارے تیرے دوماں پاسے رونق تیری جتے تیرے ہارے تیرے میں کیوں آکھاں میرا میرا تو میں سبدا سارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگ بھی تیری انگارے تیرے سولی تے منصور بھی تیرا زکریہ تیرا آرے تیرے پاک حسین دے ہونٹا یتے نیزے تے بھی نارے تیرے جڑا سمجھی بیٹھا ہے ہاتھ کھڑا کر کے آکھے گا رب فرما یا محبوبہ اے کیمرہ پھرو ذرا اے کیمرہ پھرو تاکہ اور مرن تو بعد بھی تواڈیاں یاداں کیتے دنیا تے رہ جان رب فرما یا محبوبہ زمانے سارے تیرے نے عرش والے فرش والے عرش والے فرش والے دیوانے سارے میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا کسے منگتے نو نہ موڑی خزانے سارے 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 رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آجز نے تواڈے سامنے قرآن دیاں ایتاں پڑھیاں اور احادیث مبارکہ پڑھیاں اور اے دے وچوں نتیجہ کی نکلیا کہ ساڈے سونے نبی اللہ دے آخری نبی نے جڑا آکے اعلان نبوت کردہ بعد اندر توجہ جی فکری گل ہے مذاق نہیں او دجال ہے بے ایمان ہے او لانتی ہے فاسق ہے فاجر ہے مرتد ہے ٹھیک ہے جڑا انہاں نال تعلق رکھدا ہے او خود بہت بڑا مجرم ہے تواڈی ماں نو کو گال کڈے تے اسی بولن واسطے تیار ہے باپ نو کو گال کڈے تے بولن واسطے تیار ہے نہیں تے مرزا قادیانی ہوئے جنہاں نال اسی جفے پاپا ملنے ہیں کسے دی یورپ دے ویزے دی مجبوری ہے کسے دی کوئی مجبوری ہے کسے دے ادھار پیسے لین دی مجبوری ہے اللہ دے بندیو اچار نہ روٹی کھا کے مر جایا جے پر ختم نبوت نہ غداری نہ کریا جے جڑا بندہ ختم نبوت نہ غداری کردا ہے وہ بندہ ایتھے بھی تباہ و برباد ہے وہ اگے بھی تباہ و برباد ہے یہ ختم نبوت مسئلہ میرے نبی دی عزت ہے مسئلہ میرے نبی دی ختم نبوت ہے مسئلہ میرے نبی دی نموست ہے اس
واسطے اے دے اوتے انشاءاللہ اسی کو غور کرانگے ساڈا قادیانیاں نال کوئی تعلق ہے جدا ہے دھیان تھلے رکھے دوسرا بندہ بولے او دے نال تے ساڈی گل ہی کوئی نہیں ساڈا قادیانیاں کوئی تعلق ہے علامہ صاحب میں ایک بابے نو آکھیا اوے مرزیاں تے چول نہ کھایا کر آندا ہے او وچ وڑے نے میں کہا بابا تیرا بیڑا غرق ہو گیا تو نہیں بچنا تو ذلیل ہو گیا جیدی کو مجبوری ہے او دھیان تھلے باقی آکھو ساڈے سونے نبی اللہ دے آخری نبی نے تے مرزیاں لانتیاں نال ساڈا کوئی تعلق ہو سکدا ساڈا کوئی رشتہ ہو سکدا ساڈا کوئی ناتا ہو سکدا ساڈا انہاں نال کوئی لین دین ہو سکدا اے گل سمجھ آ گئی اللہ تعالیٰ سانو اے دیتے عمل دی توفیق عطا فرمائے آخری گل والدین دی عظمت دے حوالے نال کر کے بات نو ختم کرانگے توجہ فرمائیے ماں باپ عظیم سرمایہ نے جدی دنیا تے مثال مل سکدی نہیں اللہ سب دے ماں باپ نو سلامت رکھے زندگیاں عطا فرمائے جنہ دے چلے گئے اللہ انہاں دے درجات نو بلند فرمائے عبداللہ ابن عباس فرماندے نے قرآن پاک دیاں 3 ایتاں ایسیاں نے جڑیاں آیت ایک کے تے گلاں 2 دستیاں پہلے نمبر تے فرمائے وَأَقِيمُ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ نماز قائم کرو تے زکوٰۃ ادا کرو دوسرا فرمایا اطیعوا اللہ وَأَطِيعُوا الرَّسُولَ اللہ دی بھی اطاعت کرو تے اللہ دے رسول دی بھی اطاعت کرو تیسرے نمبر تے فرمایا انشکر لی ولی والدیک فرمایا اللہ دا بھی شکریہ ادا کرو تے اپنے والدین دا بھی شکریہ ادا کرو اچھا اے وے قرآن میرے نبی نے فرمایا الجنت تحت اقدام امہات فرمایا تواڈی جنت تواڈیاں ماواں دے پیراں دے تھلے باپ دی گل آئی تے میرے نبی نے فرمایا الوالد اوسطہ ابواب الجنہ اے جڑا بڈھا بابا ہے نا اے عام نہیں اللہ نے جنت تیری جنت دا اللہ نے اس بابے نو جنت دا دروازہ بنا چھڈیا حضرات جمکار بس ماں باپ دی گل کر کے بات ختم کریے جلدی گل مکانے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں اپنے والدین نال پیار کر اپنے والدین نال محبت کریا کر حضرات جمکار ماں دی شان ماں دی کیا عظمت ہے کیا مقام ہے تے ادھر اللہ نے باپ نو بھی بڑیاں عزتاں تے بڑیاں بہاراں عطا فرمائیاں نے حضرات جمکار تائیں تے کہہ رہے ہیں تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پیچھے تیرے باپو دیاں لمیاں دعاواں نے تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پیچھے تیرے باپو دیاں لمیاں دعاواں نے کٹیاں چ بینا اے ایسیاں چ رہنا ہے چنگا کھانا پینا ہے تے چنگا ہی ہنڈونا ہے گڈیاں چ بہنا ہے ایسیاں چ سونا ہے چنگا کھاندا پینا ہے تے چنگا ہی ہنڈونا ہے دور تیرے کولوں جو رہندیاں بلاواں نے دور تیرے کولوں جو رہندیاں بلاواں نے پیچھے تیرے باپو دیاں لمیاں دعاواں نے تیرے کو دور تیرے کولوں جو رہندیاں بلاواں نے پیچھے تیرے باپو دیاں لمیاں دعاواں نے ویری تیرے تیرے کولوں ہر ویلے ڈر دے تیری ٹھاٹھ ویکھ کے تے ٹھنڈے ہو کے بر دے دور تیرے کولوں جو رہندیاں بلاواں نے پیچھے تیرے باپو دیاں حضرات جمکار جی دے اتے ماں باپ خوش نے او دے اتے اللہ راضی ہے ادھر جناب اللہ نے قرآن پاک اندر اپنے واسطے لفظ رب بیان فرمایا ہے تے باپ واسطے لفظ اب بیان فرمایا ہے آخری جملہ تے بات ختم ہے لفظ رب اپنے واسطے بیان فرمایا ہے لفظ اب باپ واسطے بیان فرمایا ہے اللہ فرمانا چاہتا ہے لوگوں جی دے تے اب راضی ہے او دے تے رب راضی ہے جی دے
جدے تے اب راضی ہے او دے تے رب راضی ہے جدے تے اب ناراض ہے او دے تے رب رضا ناراض ہے حضرات اپنے والدین نو راضی کیتا جائے انہاں نال پیار کیتا جائے انہاں نال محبتاں کیتیاں جان رب کعبہ دی قسم ہے انہاں دا دیدار کرے گا اللہ تینوں مقبول حج دا ثواب عطا فرما چھڑے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کرنے ہاں ایک اللہ دے نام مکن والیاں نے لیکن خلاصہ یہ ہوئی ہے کہ اسی اپنے نبی دا جویں میلاد منانے ہاں انجے سانو اپنے نبی دی سیرت بھی اپنانی چاہی دیئے اسی اپنے نبی دا طریقہ اپنائیے اپنے نبی دی سیرت اپنائیے جڑے نماز نہیں پڑھ رہے 5 وقت دی نماز پڑھیے جڑے قرآن نہیں پڑھ رہے قرآن پاک نال پیار کیجئے جڑے دین تو دور نے دین دے قریب آ جائیے جڑے داڑھی اپنے چہرے تے نہیں رکھ رہے سنت رسول اے داڑھی اپنے چہرے تے سجائی جائے جڑے بندے ماں باپ دے نافرمان نے وہ اپنے ماں باپ دی خدمت کیجئے اتنی خدمت کیجئے کہ اللہ راضی ہو جائے جڑے بندے گل گل تے جھوٹ پہ بول دیں وہ سچ بولن دی کوشش کیجئے اے داڑھی نبی پاک دی سنت بھی ہے تے داڑھی کیسر صاحب واجب ہے تسی بھی ذرا داڑھی رکھو اے واجب ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اور پھر ایک گل کہنا چاہنا کہ نلین پاک علامہ جمیل صاحب نلین اے نبی پاک دے نلین مبارک نے جتی پاک دا نقشے انہوں اسی سینے نہ لا کے رکھنے ہیں کدے سرکار نے پائی بھی ہے تے کدے لائی بھی ہے تے کدے سرکار نے بدلی بھی ہے انہوں اسی نلین نو سینے نہ لانے ہیں جدوں اے نلین تھلے ڈگ دے اسی چوم کے پھر انہوں لانے ہیں میں کہنا چاہنا دکھ دی بات ہے جے سمجھ آ جائے میں آنا نلین پاک جڑا سرکار دے پیرا بچ رہا ہے انہوں تے اسا سینے نہ لایا اگر وہ ڈگ پیا ہے تے پھر چوم کے سینے نہ لانے ہیں اے داڑھی سرکار نے اپنے سینے نہ لائی ہوئی ہے اے دی سنت اے دی قدر اور منزلت کون سمجھ سکتا ہے نہ سرکار کدے لائی ہے نہ منائی ہے نہ کٹائی ہے اے داڑھی میرے نبی دی سنت ہے اپنے چہرے تے سجا بابا جی عمل تواڈے بھی کمزور نے عمل میرے بھی کمزور نے کم از کم چہرہ تے اپنے نبی والا لے کے جائیے نا تے جدوں قبر چ جائیے فرشتے کہن گے انہاں دے بارے تیرا کی خیال ہے اودوں میرے نبی کہن گے پیچھے ہٹ جاؤ فرشتیو تانوں پتہ نہیں چہرہ میرے والا لے کے چہرہ میرے والا انشاءاللہ داڑھی رکھاں گے انشاءاللہ 5 وقت دی نماز پڑھاں اگر نماز نہیں پڑھ رہے تے بڑا بڑا ظلم کر رہے نماز پڑھاں گے انشاءاللہ اگر اسی 2-3 کام کر لینا نماز پڑھی قرآن پڑھیا تے داڑھی اپنے چہرے تے رکھ لئی اگلے سال میں آواں گا پھر تواڈیاں داڑھیاں والے چہرے دی زیارت کراں گا اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ حضرات محترم ساڑھے دوسرے مہمان بھی ماشاءاللہ تشریف لے چکے نے رام رئیاں دی اندر حضرت اللہ مولانا مفتی محمد راشد اعظم مصطفی صاحب ہون تشریف لے نے ثنا خان مصطفی حافظ اظہر حسین سلطانی صاحب بڑی خوبصورت آواز ہے اب آپ نے بڑی محبت دینا انہاں سماعت کرنا ہے تشریف لے نے نارے گون دی اندر حافظ اظہر حسین سلطانی حافظ اظہر حسین سلطانی صاحب تشریف لندے نے بارگاہ سید کونین دے اندر اپنی حاضری پیش کرواندے نے انہیں دنات تو فوراً بعد علامہ مفتی راشد اعظم مصطفی صاحب اپنا خطاب ہوئے گا کوئی ساتھی نہ جائے علامہ صاحب لمبا سفر کر کے آئے نے احباب بڑی محبت نے تشریف رکھو نعرہ تکبیر انجلی ادھر تیار رکھو ہاتھ بلند کر کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی حافظ اظہر حسین سلطانی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ